پتہ نہیں آپے مقدس کدے باہر پے گیا۔ آپے مقدس۔ بسم اللہ، میرا بھرا آ گیا اے۔ جی ہاں، پانی تاں پیو آ چا۔ اوئے ہوئے، اج تاں تریہہ لگی ہوئی اے۔ اجے گرمی آ مکی نہیں تے تینوں پیاساں پہلے لگ گئیاں، تسا شودا۔ ایں لگدا منجی دا کلا لا کے آیا اے۔ محنت کر کے آیا، پیاس تاں لگنی، کتنا سفر، تہانوں آپ نوں پتہ جے۔ کپڑے ویکھے نا، ایں لگدا پیا بھئی ایہہ محنت کر کے آیا اے۔ واہ، مجال اے اتے چھٹا ہی پویں دتا ہووس اپنے تے۔ تے مڑ آخر مزدوری، محنت مزدوری تے کر کے لایا، مڑ خراب تاں کرنے کوئی نہیں۔ اسے توں تینوں میں آہنی آں بھئی اپنی شادی کر، تیرے سر تے میں سہرے ویکھنا چاہنی آں۔ شادی کر لیسیں نا، میری گل سن، تے تیرا خیال رکھن والی تیری سوانی ہوسی۔ سبحان اللہ، وڈی بہن بیٹھی رہوے تے نکا بھرا پہلے کر لے، واہ۔ چنگیاں گلاں کردے بیٹھے۔ مینوں شوق کوئی نہیں بھئی میں اپنے بھرا دے سہرے ویکھاں۔ تے مینوں شوق کوئی نہیں بھئی میں اپنی بہن دے سر تے ہتھ رکھ کے پہلے اوہنوں ٹوراں۔ گل تاں تیری وی صحیح اے، پر اجے میرا دل کوئی نہیں شادی واسطے۔ چلو، جدوں توں بیٹھے میں ہی بیٹھا۔ ہک ڈر تاں لگدا اے، نہ ہووے میں بڈھی ہو جاواں تے مینوں اگلے لوے نہیں کوئی نہ۔ میں نہ سائیں بن سجا، تینوں آکھیا بڈھی تے میں لینی کوئی نہیں۔ ایہو تے گل اے نا، میریاں وڈیاں جیہڑیاں ہن نا، وڈیری عمر دیاں سواریاں، او گلاں کر گئیاں نیں بھئی لال جلیاں چ وی لال ہوندے نیں۔ او جاویں بڈھے ہو گئے، دو ترے ونج منہ تے پے گئے تے کی اے؟ اج کل دا جیہڑا دور جاندا پیا اے، تے کوئی معافی دیندا رشتیاں نوں؟ لوے چھوہر تاں آہندے بھئی اساں لینیاں لویاں تے گوریاں تے چٹیاں۔ توں جیہو جئی آکھیں نا، میں اوہ اپنے بھرا نوں ڈھونڈ کے دیواں۔ پہلے توں اپنا تیری کراونی، اس بعد میں اپنی کرنی۔ میں اپنی کرنی اے، امیر ترین لڑکی ہووے، جیہدے کوٹھی محل ہون، انہاں دے نال میں کرنی اے۔ ایڈے وڈے خواب، اگلے ساڈا گھر ویکھ کے نا انہاں رشتہ ہی کوئی نہیں دیونا۔ توں ویکھ۔ گلاں تاں سناون بہہ رہے ہو، پانی تاں پیوایا کوئی نہیں تساں۔ پانی میں اس توں نہیں پیوایا، میں آکھیا بھئی جیہڑا ہن بوتلاں بھر کے فریج چ رکھی اندر، ٹھڈا ہو جاسی نا، تے تاں دیساں۔ اس واسطے نہیں دتا، یا تاں میں کوئی کافر تاں کائے نہیں تینوں پانی نہیں دتا۔ تے ویسے وی جے میں تیری شادی کراں نا، کسے امیر ترین دے گھر کراونی اے۔ ہاں، امیر ترین۔ اسی پتہ کی ہونے آں، ہیں؟ سانوں تاں پتہ اے اسی جو کجھ وی آں۔ بھلا کی آں؟ کی آں؟ میر پیر، ہیں؟ اسی میراثی آں، سانوں وی اگوں کوئی میراثیاں دا گھر، سانوں تاں ہور کیا اچیرے بندے لے آون سانوں۔ کیڈے وڈے وڈے میرا بھرا خواب ویہندا اے، جیہڑے پورے ہی نہ ہوون۔ تے لین والے لے نہیں لیندے؟ جیہڑے 2 2 3 3 سال بیٹھے ہوندے نیں وچارے منہ ول ویہندے، بس ساڈی اج شادی ہووے، کل شادی ہووے، او لے نہیں لیندے؟ انہاں نوں تاں اوکھ ہوندی، بس سانوں ہنے کیویں ڈھی جاوے۔ او وی کائے نہیں گل ہوندی بھئی جے شکلاں ویکھ کے یا رج ویکھ کے بندہ لے لوے تے اگوں وچ کاشا ہی نہ ہووے۔ اچھا ٹھیک اے، توں انج کر، توں بہو تے میں تیرے کول پانی لے آؤں۔ سوچدا ہی رہنا اے تاں۔ سوچنا تے روز کی کراں، وڈی بہن بیٹھی ہوئی اے کنواری۔ بہن میری وڈی کنواری بیٹھی ہوئی اے تے بہن مینوں آہندی اے میں تیرے سہرے ویکھنے۔ میں پہلے تیری کرنی اے، اس توں بعد میں اپنے سہرے ویکھنے۔ بہن میری آہندی اے بھئی میں تیرے سر تے سہرے ویکھنے۔ بہن میری گھر کنواری بیٹھی اے وڈی، تے میں آپ اپنے سر تے اپنے ہتھاں تے گانے بنھ بہواں۔ تے واہ بھائی واہ، ویکھن آکھن والے نے مینوں گال ہی کرنی، ہور انہاں کوئی نہیں کرنا۔ بھائی وڈی بہن تیری کنواری بیٹھی اے، توں آپ شادیاں پیا کرائینا، شرم گتی نہیں آندی۔ پہلے میں اوہدی کراونی اے، اس توں بعد میں اپنی کرنی، نہیں تے میں وی کوئی نہیں کرنی۔ ایکشن۔ السلام علیکم جی۔ جی کون؟ اسد ہے گھر؟ بھائی اسد؟ ہاں جی۔ نہیں، کم تے گیا ہویا۔ تسی کون ہو؟ اسد دی بہن آں۔ اچھا۔ ہاں جی۔ اچھا۔ تے میرا ناں حسنین ہے جی۔ ٹھیک ہے، میں دس دیساں تے حسنین ہے تہاڈا ناں۔ دسن واسطے نہیں دسیا۔ ہور کس واسطے دسیا؟ میں کہ تسی مینوں پہچان جاؤ چنگی طرح۔ تے میں نا پریمی دا پتر ہاں۔ نہ میں پریمی جاندی ہاں تے نہ میں تینوں جاندی ہاں۔ تے ٹھیک ہے، ساڈا میں پریمی دا پتر ہاں جی۔ تے میں نہ اوہنوں جاندی آں تے نہ میں تینوں جاندی آں، تے میرا بھائی گھر کوئی نہیں۔ جس ٹائم اوہ آ گیا نا، اس ٹائم تسی آ جاوے۔ ایں طرح ساڈیاں کندھاں اگے کوئی نہیں، تے آس پاس والے ویکھسن تے گلاں کرسن۔ تہاڈی مہربانی، جاؤ جدوں آئے ہو۔ کندھاں ہوندیاں تے شاید میں اتھے نہ بیٹھا ہواں۔ کی مطلب، جنہاں دیاں کندھاں نہیں ہوندیاں، انہاں دیاں عزتاں کوئی نہیں ہوندیاں؟ کیوں نہیں، عزتاں ہوندیاں تے میں تہاڈی عزت لیندا پیاں؟ تینوں تاں بولن دی تمیز ہی کوئی نہیں۔ آ ویندا پیا، جا، کوئی ویکھسی تے ایویں میرے بھرا نوں دسسی تے میں تاں اپنے بھرا نال بڑی شریف زندگی گزاردی پئی آں۔ او تے میں وی بہوں شریف ہاں، اسد کول پچھیا سی، او مینوں چنگی طرح جاندا ہے۔ تے ویسے تہاڈی شادی ہو گئی؟ ایڈیاں گلاں کیوں پچھدا پیا ہے؟ اصل وچ گل ایہہ ہے، اذان ہوندی پئی۔